مقام حضرت امام حسین جدو علی اکبر دی لاش نو لے کے آئے تھوڑی دیر گزری ہے حضرت سیدہ زینب پاک نے فرمایا بھائی ویکھو نا علی اصغر دی خشک زبان باہر آ رہی ہے، اے بھائی علی اصغر نو لے کے جاؤ نا، انہاں نو کہو میرے نال جنگے، اے چھوٹا معصوم بچہ ہے، اے دے نال تے کسی دی جنگ نہیں ہے نا، ظالموں جنگ میرے نال ہے، علی اصغر نال تے جنگ نہیں ہے۔ حسین نے فرمایا میری ہمشیرہ اسی منگن والے نہیں ہاں، اسی تے دین والے ہاں، اے میری ہمشیرہ میں پانی منگن واسطے نہیں جاواں گا۔ حسین علی اصغر نو لے کے جاؤ نا، اتمام حجت واسطے حضرت امام حسین میدان کربلا دی طرف آ رہے نے، 6 ماہ دا پتر ہے، کپڑے دے اندر لپٹے ہوئے آئے تے جدو ابن سعد شمر نے ویکھے آئے اپنی فوج نو کہندے نے خیال کرو نا حسین قرآن لے کے آ رہے آئے، حسین قرآن دا واسطہ دے گا لیکن خیال کرنا قرآن دا واسطہ اگر دے تے منظور نہیں کرنا ہے، قرآن نو بھی شہید کر دینا ہے۔ توجہ کرے ہونا حضرت امام حسین میدان کربلا دے اندر گئے نے، فرمایا ابن سعد جنگ میرے نال ہے، علی اصغر نال تے جنگ نہیں ہے۔ لوگ کہندے نے پانی منگن واسطے گئے، میں کہہ رہا توجہ کر ذرا، حضرت امام حسین اللہ دی بارگاہ دے اندر التجا کر دے ہونگے، سونے ربا جڑے چل سکدے سن میں او بھی بھیج چھوڑے نے، جڑے سوار ہو سکدے سن میں او بھی بھیج چھوڑے نے، اے اللہ علی اصغر نہ سوار ہو سکدا ہے نہ چل سکدا ہے، سونے ربا میں نو اپنے ہتھاں تے اٹھا کے لے کے آیا ہوں۔ توجہ کرے ہو دوستان محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو اپنے ہتھاں دے اندر علی اصغر نو اٹھایا ہے، ابن سعد نے کیا ارملا تیر دا نشانہ بنانا، ارملا کہندا ہے اے حسین نے اپنے ہتھاں وچ قرآن اٹھایا، ابن سعد کہندا ہے قرآن نہیں ہے صاحب قرآن دا نواسا ہے، علی اصغر اٹھایا ہویا ہے، تیر اٹھایا تیر ماریا گیا، اللہ دی قسم ہے تیر دا وزن زیادہ ہے اصغر دا وزن کھٹے، ہائے ہائے تیر دا وزن زیادہ ہے اصغر دا وزن کھٹے، تے کوئی کہنا لا اپنے انداز اندر کہندا ہے کہ پھٹ جگر پہاڑاں دے گئے تے کم گیا جگ سارا، جد علی اصغر دے نازک گلے وچوں نکلیا خون فوارا، تے صبر شکر تیرے تو آقا سید شاہ اسوارا، جان دتی پر آن نہ دتی واہ حیدر دے دلبارا۔ اللہ اکبر کبیرہ، توجہ کرے ہونا حضرت امام علی مقام حضرت امام حسین دے چولی دے اندر گود دے اندر ہتھاں وچ جدو علی اصغر دی روح نکلی ہوئے گی کتنا دردناک منظر ہوئے گا۔ میں ویکھیاں لوگ جوان پتر جدا دنیا تو چلا جائے لوگ کہندے نے چرپائی نو ہاتھ نہ لان دیو نا، چرپائی نو کندھا نہ دین دیو، بڑھا باپ مر جائے گا قبر وچ نہیں اتارن دیندے نے، شریعت اجازت دیندی ہے لیکن جناب والا لوگ کہندے نے باپ برداشت نہیں کر سکے گا۔ اوے سجنا حسین دا جگرہ ویکھنا جس نے علی اکبر نو اپنے ہتھاں تے اٹھایا ہے، علی اصغر نو اپنے ہتھاں تے اٹھایا ہے، اللہ دی عزت و جلال دی قسم ہے اس وقت میدان کربلا نے کیا ہوئے گا، سونے ربا بڑے بڑے صابر آنگے بڑے بڑے شاکر آنگے پر حسین جیسا کوئی صبر نہیں کر سکے گا۔ تے حضرت امام علی مقام حضرت امام حسین نے میدان کربلا نو مخاطب کر کے کیا ہوئے گا کہ تو کربل ہے تے میں سید ہاں، میں کر جاؤں گا پروازے، میرا اجڑن وسن خالق دے ایک راز دے وچ کوئی رازے، تے میں پاک نبی دا نواسا ہاں، میں کو اپنے قول تے نازے
میں کو ویکھ کے ملک الموت ہے نعرہ لاسی حسین زندہ باد اللہ اکبر کبیرہ توجہ کرے ہونا حضرت امام علی مقام حضرت امام حسین دے نازک گلے تے علی اصغر دے نازک گلے تے جناب جدو تیر لگے آئے ایک کہنا بڑا آسان ہے کر کے تکانا بڑا مشکل ہے تے جدو نازک گلے تے تیر لگیا ہوئے گا اللہ دی قسم حسین نے کیا ہوئے گا میرے صابر بچیا ذرا صبر کرنا میں تیر کڈنا ہے تیر میں کڈاں گا اوے توجہ کرے ہو دوستان محترم کوئی کہنا اللہ کہندا ہے کہ حضرت امام علی مقام حضرت امام حسین نے کیا ہوئے گا کہ ہونا صبر وکھاں میرا صابر بچڑا تے فرمایا پیر شبیر ہن منگ دعا حق امت دے چا بخش ذات کبیر اللہ اکبر کبیرہ دوستان محترم توجہ کرے ہو حضرت امام علی مقام حضرت امام حسین میدان کربلا تو اپنے پتر دی لاش لے کے آ رہے نے خیمے دے اندر بیبیاں نے ویکھے آئے پہلے بچہ روندا سی ہن آواز نہیں آ رہی ہے جدو خیمے دے اندر حضرت امام علی مقام حضرت امام حسین اپنے پتر نو لے کے آئے نے ویکھیا تے بچے دی آواز نہیں آ رہی ہے حضرت بی بی شہر بانو کہندیاں نے حسین علی اصغر نو پانی مل گیا ہے فرمایا نہر فرات دا پانی تے نہیں ملے آئے حوض کوثر دا پانی مل گیا ہے حضرت امام علی مقام حضرت امام حسین نے علی اصغر دی لاش نو دفن کیتا ہے تے میں کہنا ہے چاہنا وہاں حضرت امام حسین نے کیا ہوئے گا یا رسول اللہ یا حبیب اللہ اے کملی والیاں نواسے نو اپنے کندھے تے چانا آسان ہے پر پتر دی لاش تے ریت پانا مشکل ہے حضرت امام حسین نے نجف شریف دی منہ طرف منہ کر کے کیا ہوئے گا بابا خیبر دا دروازہ تے چانا آسان ہے پر علی اصغر جیسے پتر دی لاش تے ریت پانا بڑا اوکھا کم ہے حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو اپنے پتر دی لاش تے ریت پائی ہوئے گی پھر کتنا دردناک منظر ہوئے گا تے کوئی کہنا اللہ کہندہ ہے کہ جد دفن کیتا ہے پیو اصغر نو تے ہلی دھرتی کرب و بلائے میں راضی ہاں میرا چن بچڑا تے رکھی لاج وفا دیے تے اے ویکھ لے مولا کر چھوڑیے میں پوری گل میں نہ دی رج رج کے ویر نو اپنے مک گئیے آس صغرا دی